سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا جی جی شاہ بندے ہنیرے دا فائدہ اٹھا رہے نے بھی مولوی کیڑا ویندا پیا جی دا سی کرے وہ ہنیرا کر کے بھی آسمان دا سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا جی سانو آسرا حسین دا سلامت رہو چنان دے سردار بیٹھے نے میں تو بھی خوش ہو گیا تاڑے تے مطمئن ہو گیا میرا سفر پورا ہو گیا ہون ہر بندہ نہ بولے تھکے بیٹھے نے تو سارے چپ کرنے صرف بولے جنوں آسرا حسین دا سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا اچھا کہ کوئی بولو نا اچھا کیمرہ گھما دے جائے گواہی لاؤ سارے دی کنو آسرا حسین دا سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا میں اگلا شیر نہیں پڑھنا جے سارے میں بولے سانو آسرا حسین دا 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 تو سا پورا مہینہ ذکر حسین سنیا سفر لیا تین ہو گیا بولو سانو آسرا حسین سانو آسرا حسین دا صرف گمان نہیں صرف ایک قرآن نہیں صرف دو جہان نہیں دوستا خدا حسین نعرہ دوستا خدا حسین جڑے ابو اعتبارن فائدہ اٹھائی بیٹھے بھی کوئی نہیں ویندہ پہ حسین تو ویندہ پہ نہیں نا سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے انبیاء حسین دے بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا ٹالی منگینی آلے ہیں جو سکرے چھ نہیں بولنا تے بھوانے آلے ہیں دا دھوتا ہے جواب انہیں بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا قاری صاحب بڑا قیمتی شعر میں پڑھنے لگا بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین پکے ہو جاؤ نہیں بولنا تو سا جگ دہر پلید وی مٹ گیا یزید وی نال کچھ مزید وی نام رہ گیا حسین دا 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 قاری محمد افضل جماعتی صاحب اللہ تعالیٰ پیار قبول فرمائے شیر پڑھنے لگا آخری میں قصیدہ چھڑ دا پہ بندے نہیں بول دے پہ اے بولنا تو وقت پورا پڑھا میرا حاضری بستے رہو سلامت رہو اے جو اوہ بول دینے جنہ علی بول دا علی تو بغیر تو بندے کو ہلے آنی جاندہ بندہ جیندہ مردہ علی ویچو ہوئے بندہ مر کے بھی زندہ ہون میرا شیر ضائع نہیں کرنا جناب ماریا دیانوی پھولیا جہانوی ویکھیا قرآنوی جوڑ نہیں فدا حسین دا
نہیں فدا حسین دا جوڑ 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 نہیں فدا حسین دا سلامت رو میں جذبات چاہ کے نہیں آکھیا جوڑ نہیں فدا حسین دا میرے حسین دی ماں ورگی کسی دی ماں کوئی نہیں شک دی بنا تے بول رہے ہو تو یہ سچی گل ہے تو ایک بار موڑ پڑھو چاہ کعبے نہ کریا کہ میں آج میں نے متریا نہیں سمجھی بیٹھے یہ بچہ اتھے رہندا جی موڑ پوتر تیرے ہی نال بولے نے میں تو اوپرا ہی سمجھی کھڑے بس دے رہا اللہ کوئی دکھ نہ دے اللہ کوئی غم نہ دے سوائے غم حسین دے میں عرض پہ کرنا میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں کوئی ڈنگتوں میں نہ بولنا رہا میں فضائل چھوڑنے لگا میرے تو بعد عظیم ثنا خان بیٹھے نے جنہیں سرکار دا ذکر کرنا جی جی میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں ہے اللہ جانے آج تو انہوں ڈر کیتا ہے کیوں نہیں پہ بول رہے ہو میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں میرے حسین دی نانی ورگی کسے دی نانی کوئی نہیں ہے میرے حسین دے باپ ورگا کسے دا باپ کوئی نہیں ہون بالکل ہی تسا ہوڑی بولنا ہے میرے حسین دے دادے ورگا کسے دا دادا کوئی نہیں میرے حسین دی دادی ورگی کسے دی دادی کوئی نہیں میرے حسین دے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں ہے میرے حسین دے غازی ورگا کسے دا ویر کوئی نہیں میرے حسین دے علی اکبر ورگا کسے دا پتر کوئی نہیں بچے جوان بزرگ جتھے تے میری آواز جا رہی ہے اس کائنات عالم دے اندر اس دنیا مافیا دے اندر بڑے بڑے آئے ولی بن گئے غوث بن گئے کتب ابدال قلندر بن گئے حتیٰ کہ نبوت دعویٰ بھی کر لیا ایتھے تائی من بھریا نہیں ہے رب ہون دا دعویٰ بھی کر لیا لیکن ٹالی منگینی دے عاشقان غلامان حسین آج تائی کسے ماں نے پتر جمعی نہیں جڑا آنکھے میں حسین اچھا وہ آنکھے کیویا بڑا سیانا انہوں پتہ ہے حسین بنن واسطے اممہ زہرا بس دے رہو سلامت رہو اور تسی بول لینے میں ایک جملے دا اضافہ کرنا انہوں پتہ حسین بنن واسطے ماں زہرا ہوئے جو ملکۃ الثقلین بابا علی المرتضی ہوئے جو کل ایمان جی جی ان تو آدھے بولن دی نظر تحفہ پیش پہ کرنا دادا ابو طالب ہوئے جدا سونا نام عمران نانا محمد ہوئے جو سارے نبیان دا سلطان ہے اے ہو نہیں سکتا اتتا ہو سکتا جو دوسرا خدا ہوئے تے دوسرا خدا کوئی نہیں جے دوسرا
دوسرا خدا کوئی نہیں، پھر دوسرا مصطفیٰ کوئی نہیں، دوسرا مرتضیٰ کوئی نہیں، دوسری سیدہ زہرا کوئی نہیں، دوسری خدیجۃ الکبریٰ کوئی نہیں، دوسرا حسن مجتبیٰ کوئی نہیں، پھر دوسرا سید الشہداء کوئی نہیں ہے۔ اتائی میں پڑھدا پیا جوڑ نہیں فدا حسین دا، جوڑ نہیں فدا حسین دا، ہاں جوڑ نہیں فدا حسین دا، ہاں جوڑ نہیں فدا حسین دا۔ ہر غیرت مند تیرا اج ہے، کوئی وابی شیعہ سنی دیوبندی یہ روڑا ہی نہیں جی۔ میں پڑھدا پیا ہر غیرت مند تے رائج ہے، تے بنی ہاشم دا قانون الحمد تو گھن کے والناس تائیں، الحمد تو گھن کے ہر آیت والناس تائیں ممنون۔ دوران دی کوشش نہ کریے، تھوڑے ٹائم باتاں ذکر ہو جاوے، اگلیاں دو لینا۔ مظلوم علامت دین دیئے فی القربہ دا مضمون، اج تائیں اسلام دیاں نبضاں وچ شبیر دے جسم دا خون۔ اللہ کریم میری تو آڈی سب دی حاضری قبول فرمائے۔ اجدہ تمام انتظام بسلسلہ ذکر امام علی مقام حضرت امام حسین علیہ السلام، جس دہ تمام انتظام اس چک دے عاشقان غلامان حسین نے کی۔ بسم اللہ تابش بھائی جان تشریف لے آئے، اللہ نے دی عمر دراز فرمایا، آواز کلام اس برکت فرمایا، سرکار دا ذکر کر دینے، اللہ اپنی حفاظت اچھ رکھے۔ اجازت ہے نا جناب؟ جنہ دوستاں بھائیاں بزرگاں جتنا جس طریقے دنال بھی اس پاک محفل دے اندر حصہ لے، اللہ اس داجر عظیم عطا فرمائے۔ جتنے احباب جتنا بھی سفر کر کے آئے نے بستر نیند کے قبول ہوئے گا۔ تے جس کریم دا ذکر ہے نا وہ ایڈا وڈا کریم ہے، وہ آن والے انہوں نہیں ویکھ لے کون ہے۔ ایتھے ہون بولو اگا قبر جانے تو مر حسین جانے۔ بسم اللہ۔ بار بار میں تو اڑے ترلے لواں، اے میں کوئی نہیں کرنا۔ ایک بات میری سن لو، مر تو مرضی کرنی تے میں پڑھا، تھوڑے ٹائم میں زیادہ عبادت ہو جائے۔ حضرت امام علی رضا علیہ السلام، آپ دیکھو لوگوں نے ایک سوال پیش کیتا قاری صاحب، حضور فرماؤ کنجوس کی ہوندہ ہے؟ اسی اپنے اپنے ذہن مطابق سمجھنے کنجوس ساڑھی نظر اس کون، لیکن امام پاک دا فرمان سنو، آپ نے فرمان سب تو بڑا کنجوس ہوئے جڑے ساڑھے ذکر اچھ بولدہ نہیں۔ یہ تھے کنجوس بانے کے نہیں پانی منگوائے نہیں، دو میں نے پانی کنجوس بن کے نہیں بیٹھنا، سخی بن کے بیٹھنا ہے۔ تو سخیاں دا ذکر ہے، ایک باری ڈٹ کے کھنو سبحان اللہ۔ صرف آیت دا مختصر ترجمہ، فضائل میرے خیالیوں نے میں جڑے پڑھ لیں، بات لمبی نہیں کرنے۔ جس چیز دا انتظار ہے میں اس دے قریب آؤں۔ قرآن اور حسین، قرآن حسین تو جدا نہیں، حسین قرآن تو جدا نہیں۔ حسین تے قرآن دی آواز ایک کے بچے توجہ فرما لیں، میں کوئی فرقہ وریت دی بات یا سیاسی گال نہیں کرنی، نہ میں سکھی ہے۔ قرآن تے حسین دی آواز ایک کے، قرآن تے حسین دا پیغام ایک کے، قرآن تے حسین دا پروگرام ایک کے۔ ہون پتہ نہیں کہیں بولنا ہے، حسین تے قرآن دا مقام ایک کے۔ قرآن طیب طاہر، حسین طیب طاہر،
جتنا قرآن پاک اتنا حسین پاک او مقام حسین دا جو منزل قرآن دی او منزل حسین دی اور دل تے ہاتھ رکھ کے اگلا جملہ سننا ہے جتھو آیا قرآن اتھو آیا حسین مرضی دے مالک ہی نہیں بھائی مرضی دے مالک ہی نہیں نا جتھو آیا قرآن